الله الرحمن الرحيم اللهم كن لولي كتاب جري تين شرم حيا دي كتاب جري تين شرم حيا دي كتاب اسیار دی ماں بی بی امی ربا بیجنی تے اللہ تو نوازا رکھے مخدوم صاحبان دا حکم آئی جو اے دو وین ضرور سنو منن امی رباب اندہ مانے خوشیوں کی ماں بھاو جی ام رباب خوشیوں کی میں نے ویکھنا ہے بھائی ماں طرفین تو شہزادی ہے جن دے پیکے بادشاہ جن دے سامنے کائنات دے بادشاہ باب الحوائج دی ماں علی امیر المومنین دی امیر نو ساری زندگی میں سوچے ناریاں ایڈی عزت والی سینے جدا ذاکر کوئی نام چاہے امیر رباب مومن دی ہائے نکلوانی ہے قرآن دی کر سمے جدا میں مولا دی مدا خانی چاہیا تے بی بی دی زندگی دے حالات پڑھن پڑھن تے مجبور ہو گیا کیوں شریف دی ہنجا ویندی ہے انہیں ڈوکے نوا صرف پیرون حلالی اندی گو تو ہر مل میں کر چھوڑ خالی ہائے آباد رامے آباد رامے اللہ زندگی نوکر بسم اللہ سائیں اسے ڈوکے نوا جب پیرون حلالی اندی گو تو ہر مل میں کر چھوڑ خالی اندے گھر تے ہویا ستم بے حساب اندے گھر تے ہویا ستم بے حساب اندہ چھے مہینے دا گسیا گلاب اندے گھر ہاں نوکر آلد نوکر نوکر آئی سے ڈوکنو صرف پیرونے آباد رامے اللہ بھلا کری سین راضی ہوئی حکیم صاحب میں بڑا منتی دا کرا میں ترتیب نال دکھ بی بی دے لے کے آیا تو اڈے دل دے ارمان میں سارے پڑھنے لی سے دکھ نوا صرف پیرون حلالی اندی گو تو ہر میں کر چھوڑ گالے اندے گھر تے ہویا ستم بے حساب اندے گھر تے ہویا آئے حساب ایندا چھ مہینے دا گسیا گلاب اندے گھر آئے اکیٹ ہجری جی اندے گھر تے ہویا ستم بے حساب اندے گھر تے ہویا ستم بے حساب ایندا چھ مہینے دا گسیا اکیٹ ہجری دا محرم جمعے دا ڈی کربلا دا جنگل دوپارا دا ویلا تے زخمی حسین حسین ہائے قبول فرماوی ترائے مرتبہ پنڈی اسلام آباد آلے ہوں ترائے مرتبہ عرب دی زمین میلا تک حل دی آئی ترائے مرتبہ سائیں میلا تک پہلی دفعہ جدا تیرے پیر علی امیر المومنین جلال ہوئے کل امام دی آنکھاں سرخوں میں نہ علی مولا دا بدن کمدا ہویا زمین تے پیر رکھے نا زمین میلا تک ہل دی آئی دوجی دفع زمین اڈا ہل دی آئی جدا المالے نو بہو جلدی ہویا کتنی ہائے کر سکتا ہے تیسری دفعہ زمین اڈا ہل دی آئی جدا حسین رویا ضلع کے لیا دا محرم آئی دوپارا دوے لائی زمین ہلی ہے آلیا تڑپ گئی ہے بی بی آدیا فضا پتا کر زمین بھئی ہلی ہے کنائی میرا غریب ودر
واہ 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 بھلا ہوئی بڑے خلوص نال سیدہ پھوڑی وچھائی ایک منٹ بعد فضا واپس آ گئی اجڑ گئی بوئے تے پھرا کھڑا رون دئی بی بی نو اکبر ہی بھول گئی ہائے میرا دے گل چ بہی پائیاں کڈائی نہ رویں مکی منزل تے کیوں کھڑا رونا ہے زہرا دا واسطے مینوں ویکھ ایڈا وڈا تینوں میں پہاڑ مصائب دا سناویں لگا بین دے گل چ بہی پا کے فرمیندے نا ماں دی جائی دین نہیں بچدا نسل مکائی کھڑیاں میں غازی مرائی کھڑیاں کیویں بچدا ہے تیرا دین سیدا دا دین تا بچدا ہے جے ربا با اصغر ڈیوے ہائے سیادہ دے میں جاننا جھولیاں لے پتر ماواں نو کتنے پیارے ہوندے نے کیویں منگا رب جانے دےوے نہ دےوے اجا گل کھڑے کردے ہیں یا پیچھے ڈٹا سین رباب انگل نال معصوماں نو لاوے ہاں نال پتر لا کے بہن بھرا رونیاں دے سامنے آ کھڑی ہاتھ بن کے آ دیا تو نہ رو او جانے میری ہے نشانی تیری نوکارا ہاتھ نہ جوڑو میری جانی تیرے گل رات گئی ڈوج تیرے بعد ہو گئی میرا وعدہ کدی چھات باسی نہ اجڑی ربا واہ واہ بھلا ہوئی او جڑا تساں دکھ اٹھی کے دسے ہے نا پوری کائنات سوال کیتا پوری قاسم دی ماں چھان تے بہ گئی بیٹھی ہیں نا بھائی واقعہ کربلا تو باب دو پھوڑیاں سنیے نا سارے ایک چھان تے ایک دھوپ تے او جڑی چھان تے ہوندی آئی اتھے لیلہ آئی بہ گئی ام فرمائی بہ گئی آلیہ بھی چھان تے باندھی آئی کدی کدی ٹھنڈا پانی پیندی آئی واحد اصغر دی ماں اے جڑی ہمیشہ دھوپ تے راندی آئی پوری دنیا پریشان ہے انہاں دے داڑی لاندے آئین ایدا بولی وی نہیں بھولیندا او چھاں تے بہ گئی آئے کیوں نہ بیٹھی گھر تائی روندا ویسے جڑی مینوں سمجھ آئیے جو اصغر دی ماں چھاں تے کیوں نہیں باندھی میرا خیال ہے انہاں دے صرف پتر آئین جڑی گل اصغر دی ماں نو کھا گئی ایندی دھی دے تر آشی مرنا اتارے ستم گر نے جا جا ہی تو سرد لایا آخا روبا ہائے ہائے بھلا نوکر ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو مرنا اتار ستم گر نہ جا جا تماچے نہ ملیا معصوم نو ایک گھٹ وی آبے نہ ملیا معصوم نو ایک گھٹ وی آبے کیڑا دے سی امت نبی نو جواب نہ ملے مجلس سے ہو گئی الحمدللہ منظوری ہو گئی اتار ستم گر ٹھہر جا چلو بابا جی صرف دو منٹ اور پڑھ دا پانچ سال ایڈی وڈی مجلس ہے پوری دنیا پہ سن دی ہے بڑا فقیر سید ہے درویش تے آزادار سید ہے بابا امیر سائیں احمد دی مولا زندگی دراز فرماوے میں سیدہ میں سن کے نہیں پڑھدا
میں پڑھ کے پڑھ دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ مدرسے دے حوالے نال باویدار شاہ صاحبی بڑے پڑھے لکھے بندے میں تینوں وہ گل سناواں تیری زندگی دا رومن بن جاوے 1400 سال ہو گیا ہر ذکر پڑھیا اصغر دی ماں چھاں تے نہیں بہندی تسیں سنیا تے رو پیو میں اس تو اگلی گل دسنی ہے بھاوے دن ہویا بھاوے رات ہویا سردی ہویا بھاوے گرمی ہویا بھاوے بارش ہویا یا لا باری ہویا قرآن تے میرا ہاتھ ہی کہ چھت تلے نہیں بہدی دو قبر بنا بویا ایک دے پتر دا نا بھائی آواز آئے جڑا بندہ ایڈے وڈے مسائب تے نہیں روندا آباد رہے آباد رہے ایک قبر تے پتر دا نا بھائی تے دھی دا نا جڑی درمیان جگہ خالی بچ لکھیا مظلوم حسین روڑا لیا غریب دینا تے متھرا کے سارا ڈی رویا آکھیا نگدی ودی ایوے نکھڑی دا بابا بی بی آکھیا رول گئی پتر دی مونج کھا رات تک پڑھدا رہاں اصغر دی ماں دے دکھڑی مک دے میں جڑے بزرگ ذاکر پڑھ دے ہیں نا بزرگ جڑے بزرگ بیٹھے ہو سائیں انہاں دے میں لہجے وچ بزرگاں دا لہجہ یاد آوے سی 5 سال 61 ہجری چ پتر کٹھا 66 ہجری چ ماں دنیا چھوڑی 5 سال دھپاں تے باندھی رہی مختار نو شاہی ملی مختار نو کہیں دسیا جو اصغر دی ماں ہو جا دھپاں تے وزیر باندھی ہے ہرمل منگایا مضمون نہیں پڑھدا وین کردا ہرمل دا سر کٹیا گھوڑے دی گردن نال سر لٹکایا آپ مدینے آئے بوہے تے آئے تے تطہیر پڑی علی دی دی تڑپ گئی ہے سجاد بوہے تے کوئی بابے دا مکانی ہے مینو 30 سال ہو گئے بھین بھرا دی نوکری کر دیا میں کدی منت ہی نہیں کی دی مسائے بچ منت ہونی نہیں تیری حکم منت ہے اسے سیر دا واسطے ادیا دے نہ ویکھ میرا وین سن مختار بوہے تے آیا سجاد گھروں ٹریا ہے دروازے تے آ کے انج کر کے بیمار رٹھا اگو انج کر کے مختار رٹھے مختار سوچے ہے تا کوئی سید ڈاڈا بیمار ہے نالے ضعیف ہے اسے تو پوچھ لینا میں باکر دے بابے نو ملنے میرے آکے مختار حقل ماری ہے بجڑا میں سجاد کو ملنے سیدہ دا چاچا مختار گل لا ہوا غریب ہائے تو تے 90 سال دا ضعیف یا معلوم ہونا ہے کمر ٹوٹ گئی ہے تو 28 سالاں دا جوان آوے مختار دے گل چ بائیں پا کے آدے کمر میری نگا گئی ہے جوانی شام کھا گئی ہے کمر سمجھ آوے تے سر تے ہاتھ لایا وے ایک واری پٹ پٹ کے آدے کمر میری جھکا گئی ہے جوانی شام جی ہاتھ نہ جوڑے کرو ہاتھ اللہ دا واسطہ ہی نہ جوڑ مولا اے اس کتے دا سر اے جن دی وجہ تو اصغر دی ماں سین دا واسطہ ہی ناراض نہیں ہونا بس آخری 70 میں 30 سیکنڈ ہور پڑھدا ماں نو آگ چھا تے باو ہائے سید گھر آیا اما چاچا مختارا دے ماں نو آگ چھا دے باوے بی بی آدھی ہے وانیو نو آگ بھین پی آدھی ہے میں بھر جائی نو چھا دے لے وینیا تو کفن بڑا میں نو پتا چھا دے ونجر دو پہلے اصغر دی ماں مر وجوے آباد رامے آباد رامے ایک کافلہ بن کے سینڈ رباب کو لایا سر چایا سجا دے ہاں ماں بی بی آدھی ہے دھوپ چھوڑ دے ڈاڈی دھوپے ہی سید آدھا ہے آج میں سجاد بن کے نہیں آج میں تیرا نکا پتر اصغر بن کے منگانا ہے بی بی آدھی ہے ساڑا اصغر ہی تو ہے ساڑا اکبر ہائے
بیبیاں دیا جھکیاں گلاں نہ کر حکم کر سیدہ دے چاچا مختار بوہے تے آیا کھڑا ہے ملتا کر کیا دے مانو آگ چھا دے باوے پتھر دے دل لئی تا قابو کر بے بیبی تلیاں دے کے اٹھی بیبیاں دیا جیڑائی توڑے بوہے تے آن دے منو آدے چھا دے بے تینو کوئی نہیں آدے رات نہ رو ماں دے ہاتھ چم گیا دے کیوے نہ رواں ڈٹھی ماں ٹر دی بدماشا وچ میری آنکھ ماتم کر یار علی دی دھی ہاتھ جوڑے بھر جائی چھوڑ دے دھوپ اٹھی کے ٹری نام قدم تے گئی ہے آسمان دا منہ کر کے دیے میں ہاتھ چھڑاواں حیا نہیں رہدا چھاد جاوا وعدہ وفا نہیں رہدا اللہ میرے اصغر دا واسطے ہی میرے ساہ مکا پنڈیا لیا جا دعا نہیں مکی بی بی دیا کھا بلو یا سجادہ دا پا چھوڑ دے اللہ